الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. سبحان اللہ سبحان اللہ. بندہ پروردگار محمد احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک بائے غوث اعظم اللہ زیر سایہ ہر ولی. سبحان اللہ. صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہ و جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم. لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آپ کی نہ رنگ تیرے محیط میں حباب عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ ذرہ ریت کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب و جستجو عشق حضور و اضطرام. سبحان اللہ. سامعین محترم سٹیج پر جلوہ گر امت مسلمہ کی غیرت و حمیت کا نشان امیر المجاہدین اللہ اکبر. فنافذ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم کے مخلص ساتھی اور شاگرد اور اس وقت کے ساتھی جبکہ ہم گہوارے میں بھی نہیں آئے تھے اور کراچی سے آپ تشریف لائے ہیں مرکزی مجلس شورا کے آپ رکن ہیں امیر سندھ ہیں. اللہ تعالیٰ نے آپ کو بہت ساری خوبیوں سے نوازا ہے اور سب سے بڑی یہ خوبی ہے کہ ہمارے قائد ان سے اپنی ہر بات کیا کرتے تھے اور ان سے خصوصی محبت فرماتے تھے اور ان کی بھی اپنے قائد سے ایک والہانہ محبت تھی. سبحان اللہ. ویسے تو ہمارے قائد ان اولیاء اللہ میں سے تھے جن کے بارے میں ہر کسی کو یہ لگتا ہے کہ یہ مجھ سے زیادہ کسی سے محبت نہیں کرتے. سبحان ہر کسی اللہ. کو یہی ہے کہ علامہ خادم حسین رضوی سے جو محبت میری تھی اور جو ان کی مجھ سے تھی وہ کسی کی نہیں تھی. یہ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم کی شان مبارکہ میں سے کچھ حصہ ہمارے قائد کو ملا تھا. اور سٹیج پر جلوہ گر ہمارے اس پی پی کے نامزد امیدوار برادرم حاجی محمد عامر صاحب اور کافی سارے علماء میرے استاد گرامی علامہ مولانا سید دولت علی شاہ صاحب سبحان اللہ. اور جناب کافی سارے علماء کرام جن کے ناموں سے میں واقف نہیں اور میرے برادرم عزیزم اور ہم مکتب سید علامہ مولانا مفتی سید محمد احمد شاہ صاحب. اقبال نے کہا تھا کہ اے شیخ بہت اچھی مکتب کی فضا لیکن ہم جس فضا میں رہے ہیں وہ ایک مکتب کی فضا تھی. اے شیخ بہت اچھی مکتب کی فضا لیکن بنتی ہے بیاباں میں فاروقی و سلمانی. ہم مکتب میں بھی اکٹھے رہے ہیں اور فیض آباد میں بھی اکٹھے رہے ہیں. سبحان اللہ. سبحان اللہ. ہمیں مکتب میں ہمارے استادوں نے جو سبق پڑھائے وہ ہم نے اکٹھے دہرائے اور جو ہمارے قائد نے ہمیں بیابانوں میں عشق کے سبق پڑھائے وہ بھی ہم نے اکٹھے دہرائے. سبحان اللہ. اور جب گولیوں کی برساتیں تھیں جب شیلوں کی برساتیں تھیں اور عجب سوغاتیں تھیں تب ہم کھڑے ہو کر اپنے قائد کے سبق کو دیے ہوئے سبق کو یہ سنا رہے تھے لوگوں کو کہ ستمگر ادھر آ ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے. تو انشاءاللہ ہمارے قائد کہا کرتے تھے کہ اسلام کچے بانڈے نہیں لینا. کچے بانڈے اسلام دا کام ہی نہیں. وہ کس طرح
साढ़े कायद फरमाते सन मेरे आका मौला दी गुलामी वास्ते अल्लाह ताला ने इन्न अल्लाह नज़रा फी कुलूबिल इबाद, अल्लाह ने अज़ल विच सारे दिलों वाल वेख्या, लेकिन जड़े सब नालों पाकीज़ा दिल पाए ना वो साढ़े आका मौला दे गुलाम सहाबा कराम सन। ते साढ़े कायद फरमाते सन उन्हां नूं अल्लाह ताला कच्चे भाणे नूं नहीं लैंदा, उन्हां नूं खड़काण वास्ते कदी बदर विच लै गया, कदी ओहद विच लै गया, कदी तबूक विच लै गया, कदी खंदक इच लै गया, कदी मुरैसी लै गया, कदी मुस्तलिक इच लै गया। इस्लाम दा एजाज सी कि वो हर जगह मुसलमानों नूं आजमांदा रहा। और किस तरह आजमांदा रहा कि जनाब जदों गज़वा बदर दे मौके ते हुजूर गज़वे वास्ते तशरीफ लेके जान लगे तो मेरे आका मौला ने पूछा कि जाना चाहिए कि नहीं, जाना चाहिए कि नहीं। हज़रत साद बिन मुआज़ खड़े हो गए, फरमाया हुजूर साढ़े को पूछते हो, सिल हिबाल मन शेता, वक्ता हिबाल मन शेता, सालिम मन शेता, आदे मन शेता, खुज़ मिन अम्वालिना मा शेता, वादिना मा शेता। हुजूर साढ़े को पूछते हो बदर जाना चाहिए कि नहीं, बदर तय खड़िया, हुक्म दो घोड़े समुद्र च पा देंगे, हुक्म दो कैसर और किसरा ना जंग छड़ देंगे। इत्थे गल गौर करने वाली कि अल्लामा इकबाल कहंदा घोड़े तो उन्हां को दो सन, उन्हें केड़े समुद्र च पाने सन। फिर खुद इकबाल जवाब दिंदा कहंदा हर के इश्क मुस्तफा सामाने उस बाहरों भर कर गोशा ए दामाने उस। कहंदा जिन्हें दिल विच हुजूर दी मोहब्बत होंदी ना, कायनात दी सारी नेमतां उसदी जेब विच मौजूद होंदियां। फिर सहाबा ने हुजूर दी मोहब्बत विच वध के गल कीती, जिवें साडे कायद ने वध के गल कीती, रब ने रखी नहीं। फिर सुभान अल्लाह। एक शायर कहते हैं कि तेरे लहजे ने बताया हक़ मुस्तफा क्या है, तेरे लहजे ने बताया हक़ मुस्तफा क्या है, वफाओं का तकाजा क्या है, सिलाए वफा क्या है। साढ़े कायद ने सानू दसिया कि हुजूर नाल वफा इंज करनी ते मालका दसिया असी सिला इंज देना। अजे ये सिला दुनिया दा जिथे लोग गिनतियां करते फिरदे कि जनाब कोई कहंदा 2 करोड़ सन, कोई कहंदा 2.5 करोड़ सन। और मैं कह चलियो ये तो वो हन जड़ियां साडी अखां ने वेखे, जेड़े सानू नजर नहीं आंदे वो पता नहीं कौन। सुभान अल्लाह। जब तक सूरज चांद रहेगा बिजली तेरा नाम रहेगा, जब तक सूरज चांद रहेगा बिजली तेरा नाम रहेगा, जब तक सूरज चांद रहेगा बिजली तेरा नाम रहेगा, जब तक सूरज चांद रहेगा बिजली तेरा नाम रहेगा। मेरे अल्लाह नू मेरे रब नू हुजूर दी मोहब्बत विच वध के आगे बढ़कर हुजूर दी मोहब्बत में बात करना आगे बढ़कर रब को पसंद है। वो किस तरह पसंद है कि साहबा ने कहा हुजूर हुक्म दे घोड़े समुद्रों में डाल देंगे। 8 तलवारें थी, 2 घोड़े थे, कौन से समुद्रों में डालने थे। फिर एक मौका आया इस्लाम के ऊपर कि जंगे कादसिया के मौका पर हजरत साद बिन अबी वकास की क़यादत में साहबा ने दरियाए दजला में घोड़े डाल दिए। तो फिर इकबाल खुद बोल उठा, कहना दश्त तो दश्त दरिया भी न छोड़े हमने, और बाहर जुलुमात में दौड़ा दिए घोड़े हमने। जब हजरत साद बिन अबी वकास ने अपने लश्कर के साथ घोड़े समंदर में डाले तो सामने ईरानी फौजी खड़े हुए, दरिया दजला के पार खड़े हुए ये मंजर देख रहे थे। तो उन्होंने कहा दीवामन दीवामन, उन्होंने कहा ये इंसान नहीं हो सकते, ये दीवाने आ रहे हैं। आज भी हमें कोई देखकर कहता है यार ये दीवाने हैं लब्बैक वाले, ये कोई और है। ये 50,000 शह बरस रहे हो, सारी रात बारिश हो रही हो, कपड़े भी गीले हो, जिस्म भी गीले हो, आग के लिए गरमाइश के लिए कोई एक कपड़ा भी ना हो, तो फिर भी पूरी रात एक ही नारे के साथ पूरी रात बसर कर दे, गोलियों की छांव में, शैलों की बरसातों में ये बसर कर दे पूरी रात। और एक ही नारा सुबह की तलू होते हुए फजर एक ही नारा सुने कि मन सब्बा नबी जन, मन सब्बा नबी जन, मन सब्बा नबी जन। तारीख जो है ना, तारीख इस्लाम जो है वो अपनी तारीख दोहराता रहता है। अपनी मिल्लत पर कयास अक़वाम मगरिब से न कर। इकबाल कहता है अपनी मिल्लत पर कयास अक़वाम मगरिब से न कर। वो कहता है ये दाएं बाएं ना देख, तू इन चमकती हुई 4 बत्तियों को देख के कहता है हम तरक्की से पीछे रह गए। इकबाल कहता है तेरी तरक्की का ये राज नहीं है, तू अपने आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम के फरमान पर अमल कर, सारी जहान की नेमतें तेरी जेब में आ जाएंगी। हमारे कायद पढ़ा करते थे कि मेरे हाथ में था जब तक मेरे मुस्तफा का दामन, मेरे हाथ में था जब तक मेरे मुस्तफा का दामन, मेरे पांव चूमती थी यही गर्दिश जमाना। यार हम तो वो थे जो 8 तलवारें लेकर 1000 को शिकस्त दे देते थे, जो घुटनियां चूस कर 1000 को शिकस्त दे देते थे। आज एटम बम रखकर हमारी टांगे कांप रही हैं। आज एटम बम के होते हुए 57 इस्लामी मुर्दे हमारे कायद करते थे ये मुर्दे हैं, इन्होंने हुजूर की इज्जत के लिए भी कुछ नहीं किया, नामूस रिसालत और खत्म नबूवत के लिए भी कुछ नहीं किया, बस ये अपनी याशियां और
بدماشیوں میں سے لگے ہوئے ہیں. تو یار ایٹم بم بندے کوڑ ہوئے, غوری بھی کوڑ ہوئے, ابدالی بھی کوڑ ہوئے, شاہین بھی کوڑ ہوئے, خالد ٹینک بھی کوڑ ہوئے, تے کشمیر ساڈے کو ہندو لے جائے. استاد صاحب فرماندے سن گاں دا منہ تے پینے والا ساڈے کو کشمیر لے جائے. یہ کس طرح ممکن ہے؟ مومن ہوئے صحیح, کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات. اقبال کہندا کوئی نہیں غزنوی اور تے علامہ خادم حسین رضوی نے کیا غزنوی ہیں. میری کبا دے اندر ان غزنوی میں دے کے جا رہا قوم نو غزنوی, اور انشاءاللہ انہاں گلیاں جو ہی غزنوی اور انہاں گلیاں جو ہی محمد بن قاسم دے جانشین بن کے لڑائے پاکستان دا جھنڈا سری نگر دے وچ گاڑن گے, اور یہ پاکستان دا جھنڈا واشنگٹن دے اتے لان گے. انشاءاللہ وہ وقت آئے گا. اقبال خود کہہ گیا, کہندا میں تینوں دستا ہو رہا گل کی ہے, ساڈے قائد کی زبانی نا ساری یہ گلاں ہوندی, کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت بولا. اور کہندا 8 تلواراں سن, 2 گھوڑے سن, لے کے نکلے سن, پھر احد ہویا اساں شکست دیتی, پھر خندق ہویا اساں شکست دیتی, پھر جناب مریسی ہویا, مستلق ہویا, پھر جناب تبوک ہویا اساں شکست دین دیا ہے, پھر قادسیہ ہویا, پھر یرموک ہویا, پھر اساں رومیت ایرانیاں نو لمحے پائے دا. نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا, سنا ہے قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر انشاءاللہ وہ شیر ہوشیار بھی ہو گئے تے بیدار بھی ہو گئے. ہاں بیدار بھی ہیں تے ہوشیار بھی ہیں. اور 2 گھوڑے دی گل ہو رہی سی تے 8 تلواراں دی. پھر میرے آقا مولا دی محبت ہے, جدو کوئی بات کے گل کرے رب نو یہ پسند ہے. حضرت سعد بن معاذ نے گل کی سی کہ اسی قیصر اور کسرا نہ جنگ چھیڑ دیں گے. علامہ اقبال نے ایک شعر لکھا, اس کی ترجمہ کر دیا ہویا, قیصر اور کسرا دیاں سارے خزانے پھر آئے کہ نہیں آئے, پیرچ آئے کہ نہیں آئے. علامہ اقبال کہندا کہ کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے, وہ کیا گردوں تھا جس کا ہے تو ٹوٹا ہوا تارا. کہنا اس آسمان وال ویکھ تے صحیح جس آسمان دے اوتے چمک دے ہوئے ستارے, کوئی ابو بکر ہے, کوئی کوئی بلال ہے, کوئی خالد ہے, کوئی مثنى ہے, کوئی ابو عبیدہ بن جراح ہے, کوئی طارق بن زیاد ہے, کوئی موسیٰ بن نصیر ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. ساڑھے ساتھی نعرہ سن گلی گلی نگر نگر. کھل کے نعرہ لایا کرو, گلی گلی نگر نگر, گلی گلی نگر نگر, نگر نگر گلی گلی, علی علی علی. استاد صاحب سانو دس کے کہن کہ جنہ دی بھی محبت اسا بیان کرنی, سینہ کھول کے بیان کرنی. آپ فرما کے کہن کہ نہ شبم نہ شب پرستم کہ حدیث خواب گویم, چوں غلام آفتابم ہما از آفتاب گویم. آپ فرمانے سن ناسی کاڑیاں تے ناسی کاڑیاں گلاں کردے ہاں, اسی چمک دے ہوئے محبوب دے غلام ہاں تے گلاں بھی چمک دیاں ہوئیاں کردے ہاں. ساڈے سامنے جنہ دا بھی نام لو گے اسی سارے دے غلام ہاں. بابا جنہ دا بھی نام لو گے اسی سارے دے غلام ہاں. ساڈے دل وچ کسے دے بارے ہے ہی نہیں میل, کیونکہ اساں تے کسے نو بھی ذاتی حیثیت نہ منے نہیں. اساں منے ہی سب نو, اصحابہ نو منیا تے حضور دی وجہ نہ منیا, آل بیت نو منیا تے حضور دی وجہ نہ منیا, اولیاء اللہ نو منیا تے حضور دی وجہ نہ منیا. حضرت امام مجدد الفسانی فرماندے کہ حضرت جناب صدیق اکبر کو اس امت دا سب نالوں مشکل سوال ہویا. آپ دا مہینہ مبارک ہے جمعۃ الثانی, تے اس تے لطف والی گل ہے کہ ساری تربیت واسطے الحمدللہ میں استادوں کے سامنے پڑھیا جمعۃ الثانی. آپ نے کہا کان پھڑ لیا تمہیں نہیں پتا جمعۃ الثانی ہوتا, اے آپ کی تربیت ہے صاحب. تے حضرت جناب سیدنا صدیق اکبر کو اس امت دا سب نالوں مشکل سوال ہویا کہ دسو جی تانوں رب نال زیادہ پیار ہے یا حضور نال زیادہ پیار ہے. اس امت دا سب نالوں مشکل سوال ہویا. تے آپ نے فرمایا یار گل سن میری, صدیق تا پہلے بھی تھی سی, انہوں کی پتہ رب کون ہے. فرمایا اساں تو حضور دی وجہ نال رب نو منیا, حضور نے دسیا اللہ احد اساں مان لیا. تے گل ہے کہ بخدا خدا کا یہی ہے در, بخدا خدا کا یہی ہے در, نہیں اور کوئی مفر مکر, جو وہاں سے ہو یہی آ کے ہو, جو یہاں نہیں تو وہاں نہیں. حضرت جناب سیدنا صدیق اکبر واہ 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 غزوہ تبوک دے موقع تے جس نے حضور, جنہاں نے حضور دے معاملے حضور دی ذات دے اگے سب کچھ سب نہ سبقت لے گئے. میرے آقا مولا نے فرمایا میں سب دے احسان اتار دیتے, صدیق دا احسان آج بھی اسلام دے باقی ہے.
آج بھی اسلام سے باقی ہے حضرت جناب سیدنا صدیق اکبر افضل الخلق اور بعد الانبیاء جنہاں دا اج بھی اسلام دے اوتے قرض باقی ہیں. اور میرے آقا و مولا نے فرمایا قیامت والے دن ساری اولین و آخرین نو جمع کر کے رب دیدار کرائے گا, پھر سب نو بھیج دیتا جائے گا, پھر حضرت صدیق اکبر نو کلا بلایا جائے گا کہ آگے رب دا دیدار کر لو. ان صدیق دا احسان اترنے جنہاں دے احسان اج بھی اسلام دے اوتے باقی. حضرت عمر نے غزوہ تبوک دے اوتے خیال کیتا اور یہ اچھا خیال ہے, اگر آج بھی کوئی کرے تا اس خلوص نہ نیت نہ کرے کہ میں اپنے ساتھی تو اگے بات جاواں حضور دی ناموس اور حضور دین اسلام دی خدمت واسطے. کتنا اچھا خیال ہے, کتنی اچھی ریس ہے. حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے خیال کیتا بھئی ہمیشہ سبقت صدیق لے جانے تے آج میں اپنا ادھا مال لے کے حضور دی بارگاہ جانا تے آج صدیق نالوں سبقت لے جانے. تے شاعر کہندا اتنے میں وہ رفیق نبوت بھی آ گیا. جدو حضرت عمر حضور دی بارگاہ وچ ادھا مال لے کے بیٹھے سن تے شاعر کہندا اتنے میں وہ رفیق نبوت بھی آ گیا جس کے بنا عشق و محبت ہے استوار. بولے حضور فکر عیال بھی چاہیے کچھ. حضور دے سامنے سارا مال بن کے لائے حضرت صدیق اکبر, سارا مال بن کے لائے تے سامنے لے کے رکھ دیتا. حضور نے فرمایا اتنے میں وہ رفیق نبوت آ گیا. آئے ہائے ہائے سارا مال جدو لائے حضور نے فرمایا صدیق گھر والے واسطے بھی کچھ چھڈیا کوئی. یہی آج ساڈا ایمان ہے کہ لوگ کہتے ہیں جناب تسی اوتھے جاؤ گے پھڑے جاؤ گے پھر اندر چلے جاؤ گے پھر کی ہوئے گا, پھر جناب مہینہ رہنا پائے گا, 2 رہنا پائے گا, سال رہنا پائے گا, 2 سال رہنا پائے گا, دہائی رہنی پائے گی, 2 دہائیاں رہنیاں پڑن گیاں. تے پھر ساڈے کو بھی جواب حضرت صدیق اکبر والا فرمایا کہنے لگا وہ عشق و محبت کا رازدار پروانے کو ہے چراغ بلبل کو پھول بس صدیق کے لیے ہے خدا کا رسول بس. ساڑھے سارے واسطے لبیک والے واسطے بھی حضور دی ذات کافی ہے بس. اے حضرت جناب سیدنا صدیق اکبر اور رضی اللہ تعالیٰ عنہ اور ریاست مدینہ دا پہلا حاکم, پہلا خلیفہ, ریاست مدینہ دا پہلا حاکم, پہلا خلیفہ حضرت جناب سیدنا عروہ فرماندے ہیں کہ جس دن حضرت جناب سیدنا صدیق اکبر خلیفہ بنا دیتے گئے آپ دے کول جڑا مال سی آپ دے کول حاضر جیب وچ گھر جتنے جس نوں کہندے ہیں کیش ان ہینڈ, آج کل جتنا مال سی آپ نے سارا بیت المال جمع کرا دیتا, ریگولائز نہیں کرایا 12 لاکھ دے کے. میرا ریگولائز کر لو تے باقیاں نوں پھڑ لو, باقیاں دا ڈھا دیو تے میرے جناب ریگولائز کر دیو. آپ نے سارا مال بیت المال جمع کرا دیتا. اے ریاست مدینہ دا پہلا تصور اور پہلا حاکم اور پہلا خلیفہ. ریاست مدینہ دیا گلاں کرنیاں سوکھیاں, ریاست مدینہ دے چلنا اور اس دا ماڈل پیش کرنا اے کوئی حضور دا غلام ہی کرے گا. اے جڑا استاد صاحب فرماندے سن یورپ دی اینکا لا کے جنہیں اسلام نو پڑھیا انہاں دے واسطی گل ہی نہیں. اور استاد صاحب فرماندے سن یہ جبر و قہر نہیں یہ عشق و مستی ہے. اور بابا جبر و قہر نال جڑے تسی کہندے ہو نا زبردستی دینی زوری ریاست مدینہ نہیں, اے کوئی حضور دی محبت, حضور دے محبت دے جام پیتے ہوئے کوئی علامہ خادم حسین رضوی, کوئی مولانا شاہ احمد نورانی, کوئی امام فضل حق خیر آبادی, کوئی مولانا کفایت علی کافی اور کوئی امام احمد رضا دے جناب مکتب دے جام جنہیں پیتے ہوں گے نا وہ آگے ریاست مدینہ صدی کرے گا. اے ریاست مدینہ انہوں نے پتہ ہی نہیں, انہوں نے کی پتا ہوئے ریاست مدینہ کی ہوندہ. حضرت جناب سیدنا صدیق اکبر جدو آپ خلیفہ بن گئے تو آپ جناب صبح اگلے دن تجارت واسطے بازار نکلے. حضرت عمر نے پوچھا بابا جی کدھر؟ انہوں نے کہا جی تجارت کرن چلے ہیں, کرپشن کرن نہیں. اے نہیں آکھیا بھئی مدینہ پاک دی کچھ زمین گروی رکھ کے تے پھر قرضے لین چلے ہیں. اے نہیں آکھیا بھئی جناب مدینہ پاک دی جڑیاں شاہراواں نو رکھ کے پلج کرا کے جناب قرضے لین چلے ہیں. کہنے لگے جی تجارت کرن چلے ہیں. آپ نے فرمایا جناب ہن تسی خلیفہ بن گئے ہو, تسی تجارت نہیں کر سکتے, تسی آؤ اسی بیٹھ کے گل کرتے ہیں. حضرت ابو عبیدہ بن جراح اور حضرت عمر نے آپ دی تنخواہ مقرر کی تنخواہ سی کہ جتنی مدینے دے ایک مزدور دی تنخواہ ہے نا اتنے روزانہ خرچ آپ نو بیت المال سے ملتا رہے گا روزانہ دی بنیاد ہوتے. ہن سننا ریاست مدینہ دا خلیفہ ایک خرچ لے رہا کتنا روزانہ دا جتنا ایک مدینے دی مزدور دی تنخواہ ہے. تے پھر جدو ساڑھے قائد کہنے سن پرناڑے جو پانی صاف آندا ہوندا تھلو نہیں ہوتے چڑھدا, اتو پانی صاف آوے تے تھلے پانی صاف آندا. تے پھر حضرت عمر دے دور وچ مدائن دے گورنر حضرت سلمان فارسی آپ ایک تاجروں دا قافلہ رکیا, آپ کھڑے ہو کے دیکھ رہے سن
تے جناب تاجرہ نے سامان مزدوراں نو دتا, مزدور چک کے چلے گئے. اتنی دیر ایک تاجر رہ گیا تے حضرت سلمان فارسی مدائن دے گورنر رہ گیا. انہیں پہچانے ہی نہیں کہ کون ہے. انہیں کہا بابا مزدوری کرنی ہے؟ آپ نے فرمایا کرنی, کیونکہ اتنے جے خلیفہ ایک مزدور دی تنخواہ لے رہا تے تھلے گورنر بھی مزدوری کرتے ہیں, کوئی تکلیف نہیں ہو رہی. حضرت سلمان فارسی نے آ کے عرض کی تھی, فرمایا کہ جناب کرنی مزدوری. انہیں آپ کو سامان دیتا, کچھ آپ نے بغلت لے لیا, کچھ آپ نے سروں تے رکھ لیا. سروں تے رکھ کے جدو آپ مین بازار چ گزرے تو لوگوں نے کہا السلام علیکم یا امیر, السلام علیکم یا امیر. وہ تاجر نہ ہکا بکا کھڑا ہو کے, جنہیں شاہ صاحب فرماتے تھے بات پڑھ کے جناب وہ منہ کھول کے جناب وہ کھڑا ہو گیا. انہیں کہا یہ کون ہے؟ انہیں کہا تانوں نہیں پتا ہے, حضور دے اہل بیت وچوں مدائن دا گورنر سلمان فارسی ہے. اے اسلام دے اندر جڑا خلافت دا تصور ہے, حکمرانی دا تصور ہے, وہ مزدور تے گورنر دی پہچان ہی ختم کر دیندا. او جناب اسلام ایویں نہیں. پھر اقبال نام کے بول اٹھیا, کہنا مٹایا کیسر و کسرا کے استبداد کو جس نے, وہ کیا تھا زور حیدر. کہنا مولا کائنات والا زور, او زور جنہیں مرحب نو وڈ کے رکھ دیتا, او زور جنہیں کھبے ہاتھ تے خیبر دے قلعے نو چایا اس طرح کھبے ہاتھ. پھر او زور جدوں نے کیا میں مرحبا تے میں جناب مینوں عرب والے جاننے میں مرحبا. آپ نے فرمایا الذی سمتنی امی حیدرا, فرمایا اے میری ماں نے بھی میرا نام حیدر رکھا. حیدر وہ جڑا جھاڑیے دا شہر ہے. ہاں تے اسلام یہ نہیں کہ جدو کوئی مخالف پکارے تو وہ کہنا نہیں جی میں اندر وڑ جانا, نہیں جی میرے نال نہیں ہو. پھر اسلام اگے سینہ چوڑا کر کے آندا کہ اے میرا نام میری ماں نے حیدر رکھا. اے حضرت جناب علی المرتضیٰ کہنا مٹایا کیسر و کسرا کے استبداد کو جس نے, وہ کیا تھا زور حیدر فقر بوذر. کہنا حضرت ابو ذر غفاری والا فقر, آپ اتنے بڑے اس امت دے جناب توکل دے امین ہیں کہ فرماندے حضرت ابو ذر غفاری فرماندے سن کہ رات تک کھا کے بچا ہوا رکھنا توکل دے خلاف ہے. یعنی راتی جو کھادا نا باقی بچ گیا اور رکھ لئیے کہ صبح کھاواں گے, فرماندے سن اے بھی توکل دے خلاف ہے. رب تے یقین نہیں یہ کہ تانوں صبح اور رب دے گا کہ نہیں. اس شانہ دے مالک کہندا زور حیدر فقر بوذر اور صدق سلمانی. اور حضرت سلمان فارسی والی سچائی کہ او تاجر پہچان ہی نہیں سکیا کہ اے جناب مزدور ہے یا حضرت مدائن دا گورنر سلمان فارسی ہے. دار امارت فقر را افزودان مثل سرما در بدائن بودان. اقبال کہندا کہ جو ساڑھے اندر سرداری دا اگر کوئی تصور دیکھنا چاہنا نا تو حضرت سلمان فارسی نو مدائن دا گورنر بنے ہویا دیکھ لے. اے اسلام دی ریاست دا تصور. حضرت جناب سیدنا صدیق اکبر جو تے گل ہو رہی سی, حضرت جناب سیدنا صدیق اکبر نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے سن کہ اگر صدیق دے 2.5 سال نہ ہوندے تے امت تباہ ہو جاتی. اور 2.5 سال کے اندر جڑے سب نالوں پہلے 3 فیصلے نا, او ہو بہت ڈاڈے فیصلے. پہلا فیصلہ کیے لشکر اسامہ. میرے آقا مولا نے فرمایا لشکر اسامہ رومیہ دی طرف جائے گا, اے مدینہ پاک تو روانہ ہوئے گا. لشکر اسامہ دے اندر حضور نے حضرت اسامہ بن زید کو قیادت دیتی. آپ 17 یا 18 سال بعد روایت ہے 17 بعد 18 سال دی عمر ہے آپ دی, اور آپ قیادت دیتی. اور آپ دی قیادت وچ حضرت ابو بکر تو لے کے حضرت جنہوں نے حضرت امیر حمزہ نو نیزہ مارے سی واشی بن حرب, حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے حضرت واشی بن حرب تک تمام صحابہ, تمام حضرت واشی بن حرب نے بعد جو کلمہ پڑھ لیا سی نا, حضرت واشی بن حرب تک تمام صحابہ حضرت اسامہ بن زید کی قیادت میں. پہلا مسئلہ ہے. دوسرا ہے کہ منکرین زکوٰۃ پیدا ہو گیا. انہوں نے کہا جی اسی کلمہ پڑھیں گے اور جناب نماز بھی پڑھیں گے, روزہ بھی رکھیں گے, زکوٰۃ نہیں دیں گے, حج کریں گے. ایک دوسرا مسئلہ. تیسرا مسئلہ منکرین ختم نبوت. جناب حضور کے ظاہری وصال تو بعد 2.5 نبی پیدا ہو گیا. اے بہت بڑے فیصلے سن. حضرت عمر تشریف لے آئے جناب سیدنا صدیق اکبر کو. حضرت سیدنا صدیق اکبر نے خود قانون بنایا کہ آج تو بعد کوئی بدری صحابی جنگ چ نہیں جائے گا. جب حضرت سیدنا صدیق اکبر تشریف لے آئے کہ جناب ادھر منکرین ختم نبوت پیدا ہو گئے, کی کرنا؟ حضرت سیدنا صدیق اکبر نے اپنا بنایا قانون خود توڑ دیتا. آپ نے فرمایا ان کوئی بدری ہوئے یا غیر بدری ہوئے, حضور کی ختم نبوت دا مسئلہ بدری ہوئے یا غیر بدری, بدری ہون جنہوں نے اللہ تعالیٰ نے بغیر حساب و کتاب تے بخش دیتا. میرے آقا و مولا نے فرمایا یارا
وہ بھی حضور دی ختم نبوت واسطے یمامہ پہنچن تے کوئی آ جا کے گھر بیٹھ کے میں سارا کام کرنا ہے ممکن ہے؟ گستاخ رسول کی ایک صدا حضور دی ختم نبوت دا مسئلہ پکار رہے ہو فیض آباد تے کوئی گھر بیٹھ کے آ کے جناب میری حاضری اتھوئی لگ رہی ہے ممکن ہے؟ بدری خود جا رہے ہیں، حضرت جناب سیدنا صدیق اکبر اپنا بڑھایا قانون خود توڑ رہے ہیں۔ دوسری گل مانی نے زکات، انہوں نے کہا جی اسی زکات نہیں دینے، حضرت صدیق اکبر نے فرمایا زکات تو تسی دیو گے، آپ نے فرمایا صدیق دے ہوندے دین چ کوئی کمی نہیں کر سکتا۔ آپ دے جڑے الفاظ ہیں آپ نے فرمایا حضور دے زمانے چ جڑا اونٹ لے کے آندا سی زکات واسطے اور گھٹنا بنن واسطے رسی بھی نال لے کے آندا سی، صدیق دے زمانے چ اونٹ تے لے کے آوے رسی لے کے نہ آوے صدیق اس نوں بھی وڈ کے رکھ دے گا۔ حضور دے فرمان وچ کوئی کمی نہیں۔ آخری گل حضرت اسامہ بن زید کی قیادت دی، حضرت عمر نے فرمایا بھی یہ دونوں گلاں ٹھیک ہے مان لینے ہیں، یہ حضرت اسامہ بن زید کی قیادت لشکر اسامہ، جدوں تسی لشکر اسامہ نو بھیجو گے مدینہ پاک خالی ہو جائے گا تے حضرت اسامہ بن زید دی نا قیادت چینج کر دیو۔ تے حضرت جناب صدیق اکبر نے کی فرمایا؟ آپ نے فرمایا لان فاز تو جیش اسامہ کما امر رسول اللہ، فرمایا جیش اسامہ اسی طرح جائے گا، لشکر اسامہ اسی طرح جائے گا جس طرح میرے آقا و مولا نے حکم دیتا۔ اور حضرت عمر نے حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر دے کندھے تے ہاتھ رکھیا، فرمایا عمر زمانہ جاہلیت تے بڑا تگڑا سا، ہن اسلام لے آ کے ڈھیلیاں گلاں کردا۔ اور پھر جناب سیدنا صدیق اکبر نے حضرت عمر نو تاریخی الفاظ کیا ہے، آپ نے فرمایا تو کہنا حضور نے فرمایا لشکر بھیجو تے صدیق لشکر روکے، آپ نے فرمایا مدینہ خالی ہون دا ڈر ہے، آپ نے فرمایا جنگل دے درندے آن او آ کے صدیق نو لت تو پکڑ کے گھسیٹ کے لے جان مدینہ پاک وچوں۔ حضور دے فرمان دے مطابق لشکر اسامہ بھی اسی طرح جائے گا۔ پھر دنیا نے دیکھا کہ وہ تینوں گلاں جڑیاں حضرت صدیق اکبر نے آغاز لیا، ان تینوں گلاں حضرت جناب سیدنا صدیق اکبر نو اللہ تعالیٰ نے فتح و نصرت دیتی، بانی نے زکات بھی واپس لوٹائے، منکرین ختم نبوت دا قلعہ کما بھی ہویا۔ اور حضرت اسامہ بن زید دی قیادت وچ جڑا لشکر گیا ادھر نو بارڈر وال نو مطلب سرحد وال نو، تے انہوں نے کہا بھائی جنہاں کول اتنا بڑا لشکر ایک نوجوان قیادت دے کمان وچ انہاں کو پیچھے کتنے لشکر ہونے؟ اے حضور دے فرمان تے عمل کرن دی برکت سی کہ وہ کیسر و کسرا دب گئے۔